پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مملکت خداداد پاکستان مقبوضہ جموں کشمیر دے اُتے غاصبانہ بھارتی قبضے دے خاتمے دے واسطے کشمیریاں دی منصفانہ جدوجہد وچ انہاں دے نال شانہ بجانا کھلوتا ہے۔ حکومت پاکستان اور پاکستانیاں سن اس سال بھی 5 اگست کو یوم استقلال دے موقع دے اُتے پھر ایک بار تحریک آزادی کشمیر اور کشمیری عوام دے نال اظہار یکجہتی دا بھرپور مظاہرہ کیتا۔ کراچی تے کہن کے خیبر آزاد کشمیر، گلگت بلتستان اور پوری دنیا وچ اپنے سفارتخانیاں وچ 5 اگست کو یوم استقلال منا کے بھارت تے نال پوری دنیا دے اُتے یہ گل واضح کر کے دی ہے کہ 5 اگست 2019 میں مودی دی طرف تے مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی کو وہ کسی بھی صورت وچ تسلیم نہیں کر دے۔ کل جماعتی حریت کانفرنس 5 اگست کو یوم استقلال دے موقع دے اُتے کشمیری عوام دے نال بے مثال اظہار یکجہتی کرنے دے اُتے پاکستانی عوام دا شکریہ ادا کیتا ہے۔ پاکستان دے رہنے والے مظلوم کشمیری عوام دی حمایت کرنا اپنا قومی فریضہ سمجھدے ہیں۔ پاکستان پچھلے 75 سالاں تے جدوجہد کرنے والے کشمیری عوام دے واسطے دنیا دے ہر فورم دے اُتے آواز چاہ رہا ہے۔ کشمیری عوام دے نال پاکستان دی غیر متزلزل یکجہتی کشمیریاں دے حوصلے بڑھانے دی وجہ بن رہی ہے۔ پاکستانی اور کشمیری عوام دے دل ایک دوسرے دے نال تڑپتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر پاکستان دی شارگ ہے جس کو ہر قیمت تے اُتے بھارتی تسلط تے آزاد کرانا ہے۔ پاکستان دی محبت غاصبانہ بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی جدوجہد دے پیچھے اصل جذبہ کار فرما ہے، جس دا ثبوت یہ ہے کہ پاکستانی دارالحکومت اسلام آباد وچ نیشنل مونومنٹ میوزیم وچ تحریک آزادی کشمیر دے بطل حریت سید علی گیلانی کارنر بنا دتا گیا ہے، جدھر انہاں دی یادگاری چیزاں رکھیاں گئی ہیں۔ مسئلہ کشمیر تقسیم برصغیر دا نامکمل ایجنڈا ہے اور جب تک مسئلہ کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں اور کشمیری عوام دی خواہشات کے مطابق حل نہیں کیتا جاندا، اس وقت تک کشمیری چین دے نہ اج سن۔ بھارتی حکومت کی طرف سے 5 اگست 2019 میں غیر قانونی اور غیر آئینی اقدامات سن دو قومی نظریے کو درست ثابت کیتا ہے۔ عالمی برادری کو بھارت کے خلاف جدوجہد آزادی وچ کشمیری عوام دا ساتھ دینا چاہیے کہ وہ اقوام متحدہ دے چارٹر دے عین مطابق بھارت کے غیر قانونی قبضے دے خاتمے دے واسطے تاریخ دی لازوال قربانیاں دے رہے ہیں، جس وچ 1947 دے کہن کے اج تک 5.25 لاکھ قربانیاں دتیاں جا چکیاں ہیں، جبکہ اج بھی قربانیاں دا اس سلسلہ جاری ہے۔